ایتھے علی دے شیر دا گھوڑا پیا دوڑدا ہے ایتھے حسینی دا گھوڑا کربلا دی زمین تے دوڑدا ہے جیڑا یزیدی ہوندا ہے واصل جہنم ہوندا ہے جیڑا شمر ہوندا جے واصل جہنم ہوندا ہے جیڑا دنیا دا کتا ہوندا جے رانا صاحب واصل جہنم ہوندا ہے یکے بعد دیگرے تیراں دیاں بارشاں ہویاں نے جناب حر دے جسم تے تیر آئے نے تلواراں دے وار ہوئے نے نیزیاں دے وار ہوئے نے جناب حر زمین تے آئے نے شمر جناب حر دی میت کھلا گئے آکھن لگا دس کون سجائے یزید سجائے کہ حسین سجائے سمنا سنی حسین سجائے یا یزید سجائے وے شیس محل والے سلطانی دا ایمان آندائے جناب حر دے لاشے وچوں آواز آئے ہوئے گی کمینیاں تسی جھوٹے ہو حسین سجائے ماشاءاللہ آج دی خوبصورت بزم پاک جناب محترم رانا مقصود احمد صاحب آپ دی رہائش گاہ دے اندر انعقاد پذیر ہے یہ موضوع میرے وارث نے کربلا والے ماشاءاللہ سالانہ پروگرام جننے بھی مہمان آئے نے انتظامیہ محفل خصوصی آمد مہمان خصوصی رانا برادران جننے بھی ہور سارے چل کے آئے اللہ سب دا آنا قبول فرمائے ماشاءاللہ بڑی خوبصورت بزم ہے اینا منو حکم فرمایا کہ 11 بجے بیان شروع ہو جائے گا میں 10:30 بجے تھے پہنچ گیا سا میں جڑا ٹائم دینا میں ٹائم دا پابند میں اس ٹائم تو 15-20 منٹ پہلا پہنچنا بھی میری طرفوں نہ ہوئے مولوی لیٹ ہو گیا ہوں میری طرفوں لیٹ نہیں میں 12:30 بجے تک تقریر کرنی ہے ظہر تو بعد پھر واپس جا کے پھر بیان کرنا ہے میں اپنے ٹائم تے پہنچ گیا 45 منٹ لیٹ اے ہوئے نے میری طرفوں لیٹ کوئی نہیں ہویا تو مہربانی تسی سارے حضرات تشریف فرماؤ بڑی محبت نال تانوں پتہ اج دن کڈا مصروف ہے ایک منٹ بڑا مصروف ہے بار بار پیچھو کالاں پھر میں جڑا ٹائم دینا اس ٹائم تے پہنچنا بھی وعدہ خلافی بھی نہیں کرنی جڑا بندہ ٹائم دا پابند نہیں وہ مولوی کدا ہے وہ عالم کدا ہے جدو اسی ٹائم تے پابند ہوانگے تو پھر عوام ہی ٹائم دی پابند ہوئے گی اللہ میرے تو قبل خوبصورت آواز دے اندر حاضری پیش کر رہے سن کہ نقیب محفل صاحب دی مہربانی ہے نا بلا تمہید ہی مائک دے دیتا ہے وگرنہ تو انہوں پتہ نقیب بھی یہ بہت اچھے آدمی نے بہت اچھے نے بیٹے نے اللہ انہوں صحت عطا فرمائے اللہ مزید ہمت عطا فرمائے اے 2-3 جڑے بچے میرے سامنے بیٹھے نے انہوں ذرا سٹیج تے بھیجو ملن واسطے آئے نے اے آجو شابش میری بیٹیو آجو یہ بڑی دیر تو انہوں ملنا سی تے کہہ رہے سن آؤ ماشاءاللہ یہ تیننے بچے حافظ قرآن پہ باندھے نے اے تیننے بچے اس دے باپ نو مبارک ہے انہاں دی والدہ نو مبارک ہے اے مینوں فون تے آندی سن قاری صاحب اسی تانوں ملنا چاہنے ہیں ساڈی دلی خواہش ہے تے اللہ انہاں بچیاں دے نصیب اچھے کرے اللہ انہاں نو صحت و تندرستی والی زندگی عطا فرمائے اللہ انہاں نو انہاں دے مقصد دے اندر حافظ قرآن بنائے عالمہ قرآن دا عالم بنائے اور عالمہ بنائے بابا جی بلا تمہید میں اپنی گفتگو دا آغاز کرنا چاہنا میں پہلا دونوں اپنا موضوع دس دیا پھر تسی اس دے مطابق توجہ نہ بہ کے سماعت کر لیا جے میں اج 2 شہادتاں پڑھنیاں نے ایک شہادت پڑھنی ہے جناب زینب دے پتران دی جناب اون تے جناب محمد دی اور آخر وچ میں جناب جنہ واسطے سارا انتظام سجایا گیا سید الشہداء نواسہ رسول جگر گوشہ بطول حضرت امام علی مقام حضرت امام حسین علیہ السلام آپ دی شہادت پیش کرنی ہے اس تو بعد انشاءاللہ اجازت تسی بڑی مہربانی توجہ نال سماعت فرمائے ہوئے رانا برادران دی محبت گل شروع ہو گئی ٹائم ہون کوئی نہیں تمہید دا بابا جی اللہ قرآن دے اندر اعلان فرما رہا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اے مصطفیٰ دے گرانے دی فضیلت ہے کہ اللہ نے نبی دی ساری آل نو پاک فرما چھڑے آئے نبی دی ساری آل نو پاک فرما چھڑے ہے 2 محرم نو جناب حسین دے خیمے کربلا دی سرزمین تے لگ کے گل شروع ہو گئی ٹائم مختصر گلنا زیادہ نے جملے سنو 2 محرم نو خیمے لگ گئے میرے امام قرآن پڑھی جا رہے نماز پڑھی جا رہے 7 محرم نو شمر دے کہن تے نہر فرات تے فوجیاں دے پیرے لگ گئے حسین ابن علی تے پانی بند ہو گیا آل رسول تے پانی بند ہو گیا 7 گزری 8 گزری 9 گزری بابا جی جملے سماعت فرمایا جدو 10ویں دا سورج طلوع ہویا اج کنویں ہے
اج کنیویں محرم دی 10ویں رانا صاحب اللہ دی قسم اٹھا کے نہ خوش آمد میں اج تک کسے چودھری کسے ایم این ایم پی دی نہیں کیتی، پر جڑا زہرا دے پتر دا نوکر ہے، جڑا زہرا دے پتر دا غلام ہے، انہوں اللہ دا بھی سلام ہے، انہوں مصطفیٰ دا بھی سلام ہے۔ جڑا حسین دے نا تے لنگر دوے، جڑا حسین ابن علی دے نا تے لنگر تقسیم کرے، محفلہ کراوے، او دی کانڈ زہرا دے پتر لگن دین دے نہیں۔ بابا جی جملے سماعت فرمایو، کربلا دا سورج طلوع ہو گیا، 10 محرم دا سورج طلوع ہے، میرے امام فرماندے نے تیاری کرو۔ امر آیا کہنے لگا بیعت کرنی ہے یا جنگ کرنی ہے؟ فرمایا بیعت حسین کر نہیں سکتا تے جنگ ساڑھے ورثے وچ سانو ملی ہے، کیوں؟ میرے بابے دا نام مولا علی ہے، میرے بابے دا نام مولا علی ہے۔ حضرات جملے سماعت فرمایا جائے، حضرات جدو اینی گل کیتی میرے بابے دا نام مولا علی ہے، ادھر حسین تیاری پہ کر دینے، شیش محل لیا، ادھر حضرت حر اکھ لگی خیمے وچ خواہ پہ ویندا ہے کہ جدھر میں ماں یہ تے جہنمی نے تے جدھر زہرا دا پتر ہے وہ سارے ہی جنتی نے، وہ سارے ہی جنتی نے، جدھر خیمہ حسین لگا ہویا ہے وہ سارے جانسار جنتی نے۔ خواب ویکھی اٹھیا، کل شروع ہو گئی، آکھے لگا پتر میں خواب پہ وینا جدھر اسیاں یہ شمر جھوٹ ہے، عمر ابن سعد جھوٹ ہے، یزیدی جھوٹے نے، او حسین 72 جانسار جڑا لے گیا ہے وہ سچا ہے۔ ایتھے رانا صاحب جملے سنیو تے جے اندر دل دی دنیا نہ ہلی تے تاں گل کریا جے۔ شمر بابا جی گھوڑا دوڑایا، حسین دے خیمے دے سامنے آ گیا، آ کے آواز ماری، یا حسین ابن علی، یا حسین ابن علی، یا حسین ابن علی۔ جناب حسین بننے آئے اور حیرے آندہ جی تھوڑا مجرمہ معافی لین آیا، تھوڑا مجرمہ معافی لین آیا۔ حضرات ان جملے سماعت فرمایا جائے، جناب حر نے میرے امام دے سامنے سر جھکایا ہے، میرے امام دے سامنے سر جھکا کے جناب حر بابا جی اچھی اچھی آکھی جا رہے ہیں، اللہ اللہ نبی کا گھرانہ۔ رانا صاحب سنیا نے، اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ ورا الورا ہے، اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ ورا الورا ہے۔ جناب ہریاں دینے حسین سلام آئے، حسین سلام آئے، نالے اچھی اچھی رو کے اندائے، اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ ورا الورا ہے، جس میں حسنین ہے سیدہ ہے، جس میں حسنین ہے سیدہ ہے، اس گھرانے میں مشکل کوشا ہے، جس میں حسنین ہے۔ اور وزیر آباد آلیا کیڑا گھرانہ ہے؟ کون؟ حسین ابن علی ہے، کون؟ حسین ابن علی ہے، کون؟ حسین ابن علی ہے، جس میں حسنین ہے سیدہ ہے، جس گھرانے میں مشکل کوشا ہے۔ جناب حر نے آ کے معافی طلب کیتی ہے، حج کیتی آقا حسین معافی دے دے آجے، حج غلام آیا آجے، حج نوکر آیا رے، تھوڑے خیمے لوہان لمیم ہوئے۔ رانا صاحب جملے سن جایا رے، حسین تھوڑے خیمے میں لوائے نے، تھوڑا رستہ میں بند کیتا ہے۔ میرے امام نے فرمایا خور کی جانا ہے، آقا حسین معافی دے آرے۔ وزیر آباد آلیو جملے ضائع نہ کر جایا جے، ایتھے علی دے پتر دیاں اکھاں وچ اتھرو جاری ہو گئے، رو کے فرمان لگے، ہر کی پیاں نائے تیرے تے حسین بھی راضی ہے، حسین دی ماں زہرا بھی راضی ہے۔
جی بابا جملے سماعت کرے آ رہے تیرے تے حسین راضی ہے تیرے تے علی دا شہزادہ ناراض نہیں تو معافی لین آیا ہے اسا معافی دے چھڈیے قبلہ صاحب جناب ہورے اٹھے نے بڑے راضی راضی اٹھے نے راضی اٹھ کے ٹرے نے آکھن لگا حسین جے تو میرے پہ راضی ہو گیا ہے اج میں چاہنا ہاں کربلا دی سرزمین دسا اج ہور پیا انداز آئے ہائے اج ہور پیا انداز اج حسین دا نوکر پیا اندار اج حسین دا غلام پیا اندار قبلہ جملے ضائع نہ کر جایا رے جناب ہور نے گوڑا دوڑایا ہے ہاتھ چ تلوار پھڑی ہے فرمایا شمر سامنے آ رہا شمر آکھن لگا ہور تو ساڈا ہے ساڈے سامنے آ کے اج سانو ہی اکھاں وکھانا ہے او شیش محل وچ بہن والیا شمر آکھن لگا ہور ساڈا ہے فرمایا کمینے خاموش ہو جا پہلا تواڈا سا ہن حسین دا پہلا تھوڑا آسا ہن حسینیہ ہن حسینیہ ہن حسین داما شمر رکھن لگا مر جائے گا مک جائے گا شانتی گھنٹیاں دی لڑائی ہے حسین زبائیوں جانا ہے حسین شہید ہو جانا ہے اے پھر ماریا جائے گا بابا جی جملے سنیا نے ایتھے علی دے شیر دا گوڑا پیا دوڑدا ہے ایتھے حسینی دا گوڑا کربلا دی زمین تے دوڑدا ہے جیڑا یزیدی ہوندا ہے واصل جہنم ہوندا ہے جیڑا شمر ہوندا ہے واصل جہنم ہوندا ہے جیڑا دنیا دا کتا ہوندا ہے رانا صاحب واصل جہنم ہوندا ہے یکے بعد دیگرے تیراں دیاں بارشاں ہویاں نے جناب ہور دے جسم تے تیر آئے نے تلواراں دے وار ہوئے نے نیزیاں دے وار ہوئے نے جناب ہور زمین تے آئے نے شمر جناب ہور دی میت کھلا گئے آکھن لگا دس کون سچا ہے یزید سچا ہے کہ حسین سچا ہے سمنا سنی حسین سچا ہے یا یزید سچا ہے اے شیش محل والے سلطانی دا ایمان آندا ہے جناب ہور دے لاشے وچوں آواز آئی ہوئے گی کمینیا تسی جھوٹے ہو حسین سچا ہے تسی جھوٹے ہو حسین سچا جے حسین سچا جے حسین سچا جے رب کعبہ دی قسم جننے آئے ہو حسینی بن کے آئے ہو ایتھے میرے نال مل کے آکھے آ رہے جناب ہور دے لاشے وچوں آواز آ رہی ہے یہ دل بھی حسینی ہے ایتھے پتہ لگنا ہی وزیر آبادیہ یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی رانا صاحب محفل کیوں کرائی جائے یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی واہ جی واہ اگر سجا ہاتھ بلند کرو تھوڑی بھی کربلا دے رجسٹر پہ حاضری لگ جائے ایک باری عشق نالے آنکھیں آ رہے یہ دل بھی حسینی ہے جان بھی حسینی ہے بڑی مہربانی نوجوانہ یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے الحمد کہ اپنا تو ایمان بھی حسینی بڑی مہربانی بزرگو الحمد کہ اپنا تو ایمان بھی حسینی ہے کوئی مانے یا نہ مانے اپنا تو عقیدہ ہے رانا صاحب کوئی مانے یا نہ مانے اپنا تو عقیدہ ہے اب مصرع سن کے تو بولے گا منبر بھی حسینی ہے اے وزیر آباد آلیوں یہ منبر بھی حسینی ہے یہ عزا بھی حسینی ہے بڑی بات ہے منبر بھی حسینی ہے یہ
بھی حسینی ہے، او حسینیہ یہ منبر بھی حسینی ہے۔ واہ واہ حسین منن والے یار، ویڈیو بن رہی ہے، پوری دنیا ویکھ رہی ہے، امریکہ تک دنیا ویکھ رہی ہے، سعودیہ تک ویکھ رہی ہے۔ اج شیش محل دے اندر بیٹھ کے اج سارے حسینی آئے نے، اج حسین دے منتادار آئے نے، پوری دنیا نو پتہ لگے، پویں کوئی غریب ہے پویں کوئی امیر ہے، یہ پیا آندا ہے منبر بھی حسینی ہے۔ واہ جی واہ، منبر بھی حسین جی، بڑی مہربانی رانا صاحب، منبر بھی حسینی ہے، یہ عذاب بھی حسینی ہے، منبر بھی حسینی ہے۔ او یزیدیا سن لے، ایتھے سلطانی پہ آندا ہے منبر بھی حسینی ہے، یہ عذاب بھی حسینی ہے، یہ منبر بھی حسینی ہے، یہ عذاب بھی حسینی ہے۔ بابا جی جناب ہر شہید ہو گئے نے، واری جناب زینب شہزادیاں دی آ گئی ہے، اے وزیرہ بہدا لیا تیریاں اکھاں دے اتھرو آ جانے نے، تیریاں اکھاں دا وضو ہو جانا ہے۔ جناب زینب نے پتراں نو آواز ماری، فرمایا وے ہونا جا وے محمد آ جا، رانا صاحب حسین پیا ویندا جے، حسین دا بابا علی پیا ویندا جے، اے چودھریاں دے پتر نو پروٹوکول دئیے، ایتھے چیئرمین خوش ہوندے نے، ایتھے ایم این اے خوش ہوندے نے، مینوں ایمانداری نہ دسیا جے، جڑا حسین حسین کردا کراندا ہوے گا او دے تے نجف دا بادشاہ مولا علی وی راضی ہوے۔ جی بابا جملے سن جایا رہے، جناب زینب نے آواز ماری، توجہ توجہ ٹائم تھوڑا ہے، جناب زینب نے آواز ماری، فرمایا وے ہونا جا وے محمد آ جا، جی امی جی حکم ہوئے، فرمایا پترو نانے تے مشکل ویلا آ گیا ہے، امام حسین تے مشکل ویلا آ گیا ہے، وے پترو ماموں پریشان ہے، ماموں دی کنڈ نہ لگنے دیا جائے، وے شہزادیو چلو ماں دے نال ماموں کل جانا ہے۔ جناب اونا محمد آگے نے، جناب زینب نے دعا نو سینے لایا ہے، وے رونا لیا واقعہ کربلا سن کے دربانے لیا، جناب اونا نے ماں دے پیر پھڑ لینے، جناب محمد نے ماں دے پیر پھڑ لینے، عرض کی دی اماں جی ساڑی جان بھی ماموں واسطے حاضر ہے، ساڑا جسم بھی ماموں واسطے حاضر ہے۔ جناب اونا محمد ماں دے نال چلے نے، اے وزیر آباد دی سرزمین وچ بین لیا، جناب زینب ویر دے خیمے دے سامنے گیا نے، عرض کیتی ویر حسین بننے آ جایا رے، حضرات جملے ضائع نہ کر جایا رے، میرے حسین خیمے جو بننے آئے رے، میرے امام نے ویکھیا زینب کھڑی گئے، میرے امام نے فرمایا نی زینب خیر ہے، اج 10ویں محرم دا سورج طلوع ہو گیا وے، نی زینب اج کی لین آئی ہیں، عرض کیتی آقا حسین لین نہیں آئی ہوں، اج کچھ دین آئی ہوں، اج کچھ نظرانہ پیش کرنا آئی ہوں، اج کوئی صدقہ دین آئی ہوں۔ میرے امام نے فرمایا نی زینب جی بابا جملے سن جایا رہے، نی ہم شیر زینب کیوں پی رونی ہے، عرض کیتی آقا حسین اج میرے ویر دے مشکل ویلا آ گیا ہے، اج میرا ویر پہ طرفدار ہے، اج میرا ویر پہ روندا ہے، وے ویر حسین گھبرائی نہ، وے ویر حسین دکھی نہ یومی، وے ویر حسین مسافر قوم مسافر مہمان، وے ویرا پیاسا قوم پیاس مہمان، ویرا جوڑی تو دمے گا جوڑی میں دیاں گی۔ بابا جی جملے ضائع نہ کر جایا رہے، میرے امام نے فرمایا نی زینب کی جانی ہے، آقا حسین میں پتر لے کے آئی ہوں، آقا حسین میں صدقہ نال لے کے آئی ہوں، آقا حسین
حسین انہوں محمد لے کے آئیاں اج حسینیوں اتھرو وگا کے جایا رے تیری آنکھ دا اتھرو بڑا قیمتی ہونا ہے تیرے دل دا رونا بڑا قیمتی ہونا ہے اے حسین دی محفل وچ بہن والے اے میرے امام دے ذکر وچ رون والے اے میرے امام دے غم دی محفل سجان والے جناب اونو محمد ماں دے سامنے آئے نے میرے حسین نے دوواں شہزادیاں نو سینے لا لیا سینے لا کے فرمایا پترو اے ماموں نو دکھی نہ کر جاؤ اے شہزادیو تسی ماموں دی جان تسی ماموں دا سکون اے مدینے آندا میں کبھی نہ جان دیندا اے رانا صاحب اللہ دی قسم دل پھٹ جاندے میرے حسین نے انہوں محمد نو سینے لا لیا سینے لا کے فرمایا نی زینب نانا نی زینب نانا نی زینب نانا نی زینب تیرا گلشن اجڑ جانا نی زینب تیرا بیڑا اجڑ جانا نی زینب نانا اے پتر ٹر جان ماما مر جاندیاں اے پتران دے لاش کے ویکھ کے پیو مر جاندے نے اللہ دی عزت دی قسم دل سن جایا رے جناب انہوں محمد قبلہ اللہ سلامت رکھے جناب انہوں محمد ماموں دے سامنے کھڑے نے حسین فرماتے نہیں انہوں محمد جی آقا حسین آڈر ہوئے فرمایا جاؤ شہزادے ہو آج میں تھانوں اجازت دینا کربلا دی محفل وچ بہ کے رونا لیا پوری دنیا ویکھ رہی میں کل دا ذمہ دار ہاں جناب انہوں محمد نے اپنے ماموں دے پیر چم لے نے جناب انہوں نے پیر چم کے عرض کی دی ہے حضرات جملے سماعت کر جایا نے جناب انہوں محمد کون شہزادے نے جناب انہوں محمد کون شہزادے نے اے جناب زینب دے شہزادے جے اے جناب زینب دے گلشن دے پھول جے بابا جی ماموں نے اجازت عطا فرمائی جے دو بھی شہزادے گھوڑیاں تے سوار ہون لگے نے حضرات جملے سماعت کر جایا رے جناب زینب نے دوانوں سوار کیتا ہے فرمایا وے انہوں محمد لو اللہ دے حوالے ہوئے وے انہوں محمد جاؤ ماموں تو جان قربان کرو جاؤ ماموں دے نانے تو جان قربان کر دے آج آج ماموں دے نانے دی شریعت نو خطرہ بن گیا میں حضرات جملے سماعت کر جایا رے اللہ دی قسم اکھاں دے وضو ہو جاندے نے بابا جی جدوں دو بھی شہزادے گھوڑیاں تے سوار ہوئے نے جناب زینب نے آواز ماری ہے فرمایا وے انہوں محمد مڑ کے آ جایا رے میریاں ماما بہنا بھی سن کے روندیاں ہونیاں نے جی اما حضور آڈر آوے فرمایا وے آن تسا ماں زینب دا دودھ پیتا وے آن توڑے بابے دا نام عبداللہ وے شہزادے و شیر دے پتر وے انہوں محمد اج ماں دے دودھ دا حق ادا کرنا اج ماں دے دودھ دا حق پورا کر جایا رے وے شیس محل وچ بین آلیا اللہ دی قسم جملے سن کے اتھرو آ جاندے نے رانا صاحب دو بھی شہزادے سوار ہوئے جے تمہاں شہزادیاں نے ماں نو سلام آتے آئے فرمایا وے انہوں محمد میری گل سمجھ لے آرے جی امی جی آڈر ہوئے فرمایا جدو تساں جانا میں تھانوں شمر پوچھے گا کون آئے ہو تھانوں عمر ابن سعد پوچھے گا کون آئے ہو کدے بچے لگ دے ہو کدی نشانی بن کے آئے ہو وے انہوں محمد اے نہ آکھیا جے ساڑے ماموں دا نام حسین وے انہوں محمد اے نہ آکھیا جے ساڑی ماں زینب ساڑی دادی دا نام فاطمہ وے انہوں محمد اے نہ آکھیا جے ساڑے دادے دا نام مولا علی جی امی جی کی آکھنا جے اوے وزیر آباد آلے ہو جملے سن کے اتو آ جاندے نے جناب زینب نے دوواں شہزادیاں نو سینے لایا رے فرمایا وے انہوں محمد اگر کوئی یزیدی پوچھے کون آکھیو اسی حسین دے نوکراں اسی حسین دے غلام اسی حسین دے نوکراں اسی حسین دے منباداراں اسی حسین دے غلام آیاں بابا جی جملے سن جایا رے جناب زینب نے آکھیا وے انہوں محمد جی مایا ڈروئے فرمایا شہزادیو اے بیان رکھیا جے کوئی تلوار تھوڑے پیچھے کانڈ پہ نہ آوے کوئی تیر تھوڑے پیچھے نہیں آنا چاہیے اے شیران دے پتر کنڈا لے کے نہیں دوڑ دے شیران دے پتر شیران دے دے چودریاں دے پتر چودریاں دے نے سیدہ پتر سید آندا وے فرمایا وے یونو محمد حج یزیدیاں نو دس جایا دے جڑے وار آن سینہ تان کے کھا جایا دے
جے تلوار آوے تے سینے تے آوے جے کسے شمر دا تیر آوے وے آنا محمد تڑے سینے تے آنا چاہیدہ ہے وہ جملے سن کے رو پو گے عرض کی تھی اماں اج کربلا دی زمین گواہ بن جائے گی اج زینب دے شہزادے کی میں کربلا دی جنگ دا مار کا پہ لڑ دے نے اج نقشہ بدلیا جائے گا حضرات جملے سماعت کر جایا رے اے کربلا دی محفل وچ آنا لیا صدقہ حسین دا کھانا لیا صدقہ حسین دا پانا لیا اے صدقہ حسین دا ہی محفل سج گئی ہے رانا صاحب دونوں کدی کمی نہیں آنی تساں حسین دے نام دا لنگر جاری کیتا ہے تساں زہرا دے پتراں دے نام دا لنگر جاری کیتا ہے حضرات جملے سماعت کر جایا رے اللہ دی قسم جملے رلا دیندے نے صوفی جی تو بھی شہزادے دوڑے نے کدی آن دا گھوڑا پیا دوڑدا جے کدی محمد دا گھوڑا پیا دوڑدا جے تمہاں شہزادیاں دا گھوڑا پیا دوڑدا میں جناب آنا محمد آئے نے شمر پوچھدا شہزادیو کون چھوٹیاں جانا نے کدے کچھ لگ دے ہو تھوڑے بابے دا نا کی ہے جناب آن فرماندے نے شمر خبردار جے ساڈا تعارف پوچھنا ہے اسی حسین دے غلام آئے ہاں اسی حسین دے نوکر آئے ہاں اسی حسین دے مندا دار آئے ہاں بڑیاں محفلاں ہوئیاں اج ذکر اندروں سن جائیں سارا سال تنوں پتہ لگے گا حسین دے غم وچ رونا عبادت ہے حسین دے غم وچ رونا نبی دی سنت ہے حسین دے غم وچ آنسو بگانا محمد دی سنت ادا ہو جائے گی صوفی جی اللہ سلامت رکھے جملے سن جایا رے جناب آنا محمد دے گھوڑے پہ دوڑ دینے شمر پوچھدا کون ہے آندے نے حسین دے مندا دار آئے ہاں اسی حسین دے غلام آئے ہاں اسی حسین دے نوکر آئے ہاں حضرات جملے سماعت کر جایا رے بابا جی میں منظر پڑھ کے رو پیا ہاں کدی آن دا گھوڑا محمد دے سامنے آندا جے کدی جناب محمد دا گھوڑا آن دے سامنے آندا جے کدی محمد آندا آن پیچھے ہو جا کدی آن آندا ویرا پیچھے ہو جا کدی وڈا چھوٹے دے اگے آندا جے کدی چھوٹا وڈے دے اگے آندا جے تے وڈا آندا چھوٹیا پیچھے ہو جا میں رب کعبہ دی قسم جملے سن کے رو پیا ہاں جناب آن جناب محمد دے اگے آندے نے تے رو رو کے آندے نے ویر ویراں دے درے آئے ہائے ایتھے میاں صاحب دی قلم اٹھی ہے ایتھے رومی کشمیر درد آئے ہے ویر ویراں دے لوگا اے سجنا ہے ویر ویراں دے در دے ہاں دے آتا ویر میرا دیا جی بابا آتا ویر میرا دیا ماما ہے باپ سی رہاں دے رانا برادران باپ سی رہاں دے ہے تاج محمد ہے ماما ٹھنڈیاں شاما ہے باپ سی رہاں دے ہے باپ سی رہاں دے ہے تاج محمد سنو ہے باپ سی رہاں دے ہے تاج محمد ہے ماما ٹھنڈیاں شاما بابا جی تو بھی ویر پہ دوڑ دین کدی آن محمد دے سامنے آندا ہے کدی محمد آن دے سامنے آندا ہے بابا جی یہ شیر دے پتر پہ لڑ دینے یہ شیران دی نسل پہ لڑ دی ہے شمر کہن لگا سجیوں کھملیوں حبلہ کر دے آلے بابا جی سجیوں تیر آئے نے حضور کھبیوں تیر آ رہے نے کدی آن محمد دے تیر پہ کھاندا جے کدی محمد آن دے تیر پہ کھاندا جے حضرات جملے سماعت کر جایا لے اللہ دی قسم جملے رلا دیں دے جے اے ویر ویران دے مان ہوندے نے اے ویر ویران دی شان ہوندے نے بابا جی دعا شہزادیاں دے سینے دے تیر پوست ہوئے نے جناب آن جناب محمد نے ماں وال ویکھیا توجہ جناب محمد نے ماں وال ویکھیا وے عرض کیتی لے مائیں اسی تر چلے ہاں لے مائیں دس راضی کہ کوئی نہیں لے مائیں دس تیرے دودھ دا حق ادا کیتا کہ کوئی نہیں
میاں محمد بخش رحمت اللہ علیہ نے اتھے ماں دا نقشہ پیش کیتا ہوئے اتھے ماں دی شان بیان کیتی ہے میاں صاحب آندے نے ماں مرہتے آئے ہے ماں پہ او ماں دی شان سننا لیا پوری دنیا بھی سن دی اس نکمے دی ہے ماں مرہتے ہے ماں پہ مقدے آتا ویر مرن ویڑا ویلا ہے باپ مرتے آئے ہائے ہے باپ مرتے محمد بخشا تے اجڑ جاندہ جے آئے ہائے اجڑ جاندہ جے میلا جناب آن تے جناب محمد آندے نے حج ماں آندی تے نہ رون دے دے حج ماں کول آندی سامنے ماں بھی ویندی ہے تے ماں دعا بھی کر دی ہے ربا سونیا میرے آن دی قربانی قبول کر لیں ربا میرے محمد دی قربانی قبول کر لیں اوے ذکر حسین وچ بہ کے رون آلیا اوے ذکر حسین دے غم وچ آنسو وگان آلیا دو بھی شہزادے بابا جی زبائیں ہون لگے نے میرے حسین دعانو سینے لا لیا وے سینے لا کے فرمایا وے یون دے محمد جی آقا حسین فرمایا پترو مامون معاف کر جایا جے وے شہزادیو مامون معافی دے دیا جے وے شہزادیو میریاں اکھاں دے سامنے زبائیں ہو رہے ہو وے ماموں دیاں جانو ماموں دے سامنے اکھاں پہ بند کر دے ہو تے شہر رو کے نقشہ پیش کردہ میں علی کا گھر بھی کیا گھر ہے آئے ہائے اوے وزیر آباد آلیا علی کا گھر بھی کیا گھر ہے صوفی جی اللہ دی قسمیں میں دشمن روندے ویکھے نے ہے میں غیر روندے ویکھے نے علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا بچہ علی کا گھر بھی کیا گھر ہے علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا بچہ ارے جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے علی کا گھر بھی کیا گھر ہے آج رانا صاحب دے مہمان آئے نے آج رشتہ دار آئے نے آج تلک والے آئے نے انہاں نو سلام کرن گے تساں حسین نو سلام آکھے آوے تساں کربلا دے شاہ سوار نو سلام آکھے آوے کسے سیاسی بندے دا جلسہ کراو اللہ دی قسم ساری زندگی انہوں نہیں بولدا ہمیں پنڈ میرا جلسہ کرایا وے انہیں محلے منوں بلا کے جلسہ کرایا وے رب کعبہ دی قسم جملے سن جایا رے حضرات جملے سماعت فرمایا رے علی کا گھر بھی کیا گھر ہے صوفی جی علامہ صاحب تساں فرمائش کی تھی اللہ علی دے پتران دا صدقہ رنگ لاوے جے علی کا گھر بھی کیا گھر ہے علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا بچہ اے سید میرے سامنے کھڑا جے اللہ دی قسمیں سید بھلا ماں کربلا دی زمین تے رول گئے نے سید پانی مانگ بہ گئے نے علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا بچہ ارے جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے جناب آن جناب محمد دی شہادت ہو گئی جے انا للہ و انا الیہ راجعون مسلمان بھائیوں جملے سماعت کر جایا جے کدی حبیب ابن مظاہر جا رہے نے کدی وہب بن قلبی جا رہے نے 80 سال دا بابا وے ہے جملے سماعت کر جایا جے 80 سال دا بابا وے جدا نا حبیب ابن مظاہر اے نبی دا صحابی جے اے میرے نبی دا صحابی جے حرج کیتی آقا حسین منو جان دیاں اجازتاں دے آلے میرے امام نے فرمایا بابا منو تھوڑے تے بڑا ترس ہوندا وے فرمایا آقا حسین پریشان ہوئے یار میریاں نسلاں بھی تھوڑے تو قربان ہیں آئے ہائے میریاں نسلاں بھی قربان ہو جان گیاں میرے بچے بھی قربان ہو جان گے میں آپ بھی قربان ہو جاواں گا اوے وزیر آباد آلیا جملے ضائع نہ کر جاویں حسین دا صدقہ اللہ تنو رنگ لاوے گا حسین ابن علی دا صدقہ اللہ تنو کمی نہیں آن دوے گا اے عظم ہا کے ویکھ لے یار
بابا جی 80 سال دا بابا کربلا دی زمین تے گیا ہے شمر آکھن لگا بابا تیری عمر بڑی جا واپس چلا جا واپس دوڑ جا اساں تیرے تے وار نہیں کرنا فرمایا کمینے اج ماں دا دودھ پیتا وے میری عمر نہ ویکھ میریاں ہڈیاں نہ ویکھ میں ویکھ کدے ولوں آیا واں میں ویکھ کدی پارٹی دا بندہ واں میں ویکھ کدے ولوں آیا واں حضرات جملے سماعت کر جایا رے اللہ دی قسم اتھرو آ جاندے نے اے دوواں شہزادیاں دی شہادت تو بعد حبیب ابن مظاہر نو بابا جی شہید ہون لگے نے شمر پوچھدا ہے حبیب دس کون سچا وے فرمایا میرا آقا حسین سچا وے فرمایا میرا آقا حسین سچا وے حضرات جملے سماعت کر جایا رے شمر رکھن لگا مینوں تے دس تے صحیح نا اے وڈیرا ہو کے قتل ہو چلاویں بڈھا ہو کے قتل ہو چلاویں اے شعر سنیو جی مہربانی کر کے حبیب ابن مظاہر نے انج حسین وال چہرہ پھیریا وے حسین وال مکھڑا پھیریا وے شمر نو کول بلا کے آندا وے آ میں تینوں دساں حسین کون ہے ہاں میں تینوں دساں حسین کون ہے شمر نو حسین وال کر کے اچھی آواز نال کہندا وے دل وچ رکھ کے پیار علی دے بچیاں دا ایتھے ہی پتہ لگ جائے دل وچ رکھ کے پیار علی دے بچیاں دا بن جاتا بے عداد علی دے بچیاں دا بن جاتا بے عداد علی دے بچیاں دا دل وچ رکھ کے پیار علی دے بچیاں دا آئے ہائے ہائے دل وچ رکھ کے پیار علی دے بچیاں دا بن جاتا بے عداد علی دے بچیاں دا بن جاتا بے عداد سارے حسین دے تابعدار نے ایک باری سجا ہاتھ بلند کرو 10ویں محرم دا دیہاڑا ہے سید میرے سامنے کھڑا ہے اللہ دی قسم ہے جنہ ہاتھ چکے نے اللہ تانوں مدینے دی زیارت نصیب فرما دے اللہ تانوں کربلا لے جائے کربلا جا کے کوئی آکھیا جے دل وچ رکھ کے پیار علی دے بچیاں دا بن جاتا بے عداد علی دے بچیاں دا بن جاتا بے عداد علی دے بچیاں دا ایک باری مل کے علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی علی منگ لے راہب جنے پتر منگنے نے منگلا راہب اج منگن دا ویلا ہی اج زہرا دے پتراں دے راضی ہون دا ویلا وے اج منگ گیا منگلا راہب جنے پتر منگنے نے منگلا راہب جنے پوتر منگنے نے منگلا راہب جنے پوتر منگنے نے رانا صاحب تسی بھی منگنا ہے تھوڑے والا سارے خاندان نے منگ کے ہی کہنا کھلائے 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 دربار علی دے بچیاں کھلائے دربار علی دے بچیاں کھلائے دربار علی دے بچیاں بن جاتا بے عداد علی دے بچیاں دا بن جاتا بے عداد علی دے بچیاں دا نعرہ حیدری میں ہاتھ ویکھ رہا نعرہ حیدری نعرہ حیدری بن جاتا بے عداد علی دے بچیاں دا آؤ حسین ابن علی نال پیار کرن والے ہم میرے امام دے ذکر وچ لین والے بابا جی واری چل دیاں میرے امام دی آ گئی واری چل دیاں حسین ابن علی دی آ گئی کون حسین ابن علی ہے کون حسین ابن علی ہے حضرات جملے سماعت کر جایا نے مدینے دی گلی گلی پی روندی ہے مدینے دی گلی گلی پی روندی ہے اج حسین چھڈ کے آ جائے اج حسین ماں دا ویڑا چھڈ کے آ رہے بابا جی واری میرے امام دی آ گئی کتے 18 سال دا علی اکبر پہ جاندا ہوے کتے امیر قاسم پہ جاندے کتے اونو محمد پہ جاندے
کتے میرے حسین دا ویر عباس بازو کلام پیا کرواندہ رے کتے غازی عباس پہ جاندے رے حضرات جملے سن جایا رے اللہ دی قسمیں جدوں علی اکبر ٹر آئے ہوئے گا شاہ جی منو رب دی قسم لگ جائے اے پپھو نے بڑی اوکھیا زینب دے ڈورے آئے ہوئے گا پپھو نے بڑا مشکل بھتیجے نو ڈورے آئے ہوئے گا علی اکبر نے ہاتھ جوڑ کے اگے آئے لینی پپھو جان دیاں اجازتاں دے دے آ رہے پپھو یا جی علی اکبر ٹر چلا رہے پپھو یا جی تھوڑا بچہ ٹر چلا رہے شاہ جی میرا دل کردہ میں وزیر آباد والےاں نو دس جاواں جناب زینب نے علی اکبر دا متھا چومیاں میں متھا چوم کے رویاں نے پھر رو کے آندیاں نے وفادار بھتیجیا بولت سی وفادار بھتیجیا بولت سی وفادار بھتیجیا بولت سی میں چملا زلف زنجیر تیری وفادار بھتیجیا اللہ تھوڑا رونا قبول کرے بھئی اج پتر رون پھیاں نو چاہ چڑھ جاندے نے مٹھیائیاں دے ڈبے لے کے آندے نے آندے نے اللہ نے میرے ویر نو پتر دیتا اج ویر مکان بناوے وزیر آباد والےو پھیاں مٹھیائیاں دیاں ٹوکریاں لے کے آندیاں نے آندیاں نے اج میرے ویر دے پتر نے مکان بنائے نے جناب زینب رو کے آندیاں نے وفادار بھتیجیا اے بولت سی وفادار بھتیجیا بزرگو اللہ توڑے اتھرو قبول کرے آج چپ کوئی نہ روے وفادار بھتیجیا اے بولت سی میں چملا زلف زنجیر تیرے منو اپنے بچڑے نیوں یاد رہنے وے علی اکبر منو یون بول جانا منو محمد لاش بول جانی منو اپنے بچڑے نہیں یاد رہنے تے اکبر پلنی نہیں تصویر تیرے بابا جی اکھاں دے سامنے 18 سال دا پتر ذبح ہویا ہے اکھاں دے سامنے انہوں محمد ٹر گئے نے میرے امام دی باری آ گئی ہے 10ویں محرم دا دیاڑا بڑا اوکھا وے اے کربلا دے سیدزادیاں تے قیامت آ گئی ہے اے اللہ دی قسم جملے سن جا یار میرے امام نے قرآن بند کیتا وے بابا جی قرآن چم کے سینے لایا وے میرے امام خیمیاں وچ ساریاں نو ملن جا رہے نے میرے امام فرماندے نے لے ام لیلا لے حسین دا سلام لے لیں لے شہربانو حسین دا سلام لے لیں اللہ دی قسم جملے رلا دیں دے نے میرے امام نے فرمایا نی شہربانو آج تیرے سر دا سائیں ٹر چلا ہے نی شہربانو آج حسین ٹر چلا ہوئے نی شہربانو آج تیرا وارث ٹر چلا ہوئے وزیر آباد آلیو جناب شہربانو نے ہاتھ جوڑ لینے عرض کی تھی آقا حسین چھڑ چلے ہو آقا حسین آج شہربانوں نے چھڑ چلے ہو صوفی جی اللہ دی قسم جملے رلا دیں دے نے جناب شہربانوں نے ہاتھ جوڑے نے ہاتھ جوڑ کے رو گیا دیا نے جے اجڑے کسے دی تھی تے پہ کے لے جاندے نے جے اجڑن کسے دیاں دیاں تے آ لے جاندے پہ کے میں اجڑی کس پاس جاواں نہ سورے نہ پھکے سونیا میں اجڑی کس پاس جاواں وے آقا حسین میرے سورے مک گئے نے آقا حسین میرے پھکے مک گئے نے میں اجڑی کس پاس جوگی اللہ دی قسم باپ دی عزت کر جا یار باپ دا مقام سمجھ آ یار اے باپ دا متھا چم جا یار اے ماں دی قدر کر جا یار اے تکلیف پترا نہیں ہوئے پیو رو پیندے نے اے پیو ماں دے دل پھٹ جاندے نے پیو ماں دے دل نرم ہو جاندے نے کبھی نہیں آندے میرے پتر ناراض ہو جان کبھی نہیں آندے میرے پتر گسے ہو جان کبھی باپ نو چھڑ کے نہ جا یار کبھی باپ نو گالی نہ دے یار
کدی باپ نو چھڑک نہ ماریا رے کدی باپ نو دابا نہ ماریا رے میرے امام نے آخری سلام آکھیا وے میرے امام چلدے چلدے جناب زینب دے خیمے وچ آئے نے فرمایا لے ہمشیرہ ویر ٹر چلائی لے ہمشیرہ حسین ٹر چلاوے بھئی اللہ دی قسمیں بینہ نو پراواں دے بڑے آسرے ہوندے جے ایک باری فون کر دیا نے ویرا میرے ویڑے آ جا ویرا تیری پین رول گئی ویرا تیری شہزادی ککھانا لیوں ہو گئی اے ویرا ایک باری آ جا میں ادھی رات نو ویر موٹر سائیکلاں تے دوڑ دے ویکھے نے سائیکلاں تے ویر جاندے ویکھے نے آندے نے خبردار ساڑی پین نو گالی نہ دے آ جے خبردار میری پین دے ہاتھ نہ چکے آ جے خبردار ساڑی پین نال گسے نہ ہو آ رے اے میرے ابے نے بڑیاں اوکھیاں پالیاں نے میرے باپ نے بڑیاں نازاں نال پالیاں نے میری ماں نے کدی میری پین نو گالی نہیں دتی اے رونا لیا ویر لڑ پیندے نے آندے نے خبردار میری ویر نو میری پین نو ہاتھ نہ لایا رے شالا مرن نویر کسے دے شالا مرن نویر اوہ ساری محفل دیاں اکھاں نمی ہو گئیاں حسین توڑا غم قبول فرما لوے گا شالا مرن نویر کسے دے تے نہ ہون نمانیاں پینا شالا مرن نویر کسے دے تے نہ ہون نمانیاں پینا ہے جس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا جس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا فرمایا لہنی زینب ویر دا آخری سلام ہوئے لہنی زینب حسین ٹر چلاوے جناب زینب نے ویر دے سامنے ہاتھ بن لینے اور اتھرو وگان آلے اور جملے سن جایا جے میرے امام جناب زین العابدین سلام کی داوے فرمایا وے پترا میں ٹر چلاؤں وے شہزادے آ ایک باری اکھاں کھول پیو نو مل لے پھر باپ نہیں ہونا وے سجاد پھر حسین نہیں آئے گا وے زین العابدین آخری باری پیو دے سینے لگ جا آخری باری باپ دے سینے لگ جا میرے امام نے قبلہ ناد خان صاحب اللہ توڑا غم قبول کرے میرے امام نے آخری باری جناب سجاد لباں تے لب رکھے نے فرمایا نی زینب تو آنکھ زین العابدین اٹھ جا پھر پیو دے لاشے تے آویں گا پھر باپ دی میت تے آ کے رویں گا پھر باپ دی لاش تے آ کے تڑپیں گا وے میرے چن پترا اٹھ پیو مر جلائے اٹھ حسین شہید ہو جلائے وے سجاد اٹھ جا بابا جی جناب سجاد اکھاں نہیں کھولیاں جناب زینب آکے رو کے اپنے بھتیجے دے پیراں تے لب رکھے دے فرمایا وے سجاد پیو دا چہرہ ویکھ لے وے زین العابدین باپ ٹر چلائے وے باپ ٹر چلائے جاندی وری باپ دی کانڈ نہ لگ جاؤ جاندی وری حسین نال پیار کر جاؤ بابا جی امام سجاد دیاں اکھاں کھلیاں جڑے رو رہے ہو اللہ تنو حسین دا صدقہ دنیا دے غم وچ نہ رلاوے بابا جی اللہ تنو دیاں دا غم نہ دوے اللہ تنو پتراں دا غم نہ دوے اج میرے نال توجہ نال سن جایا جے زندگی دا پتہ کوئی نہیں کس روڈ تے مک جانی ہے کس دکان تے مک جانی جے کیڑی گلی چ مک جانی جے انج ذکر اندروں سن جایا رے قیامت دا دیاڑا ہوے حسین آکھے میرے غم وچ آنسو وگاندا رہیا میرے غم وچ روندا رہیا میں ادھر آ جا میرے امام نے آخری سلام آکھیا اے شیش محلہ لیا اج پیو ٹرن لگے رب کعبہ دی قسم پتر آ جاندے نے میرے امام گھوڑے تے سلام کیتا وے گھوڑے تے بیٹھ کے سلام کیتا وے میرے امام نے گھوڑے نو اڈی ماری ہے شاہ جی گھوڑا اپنے پیراں تو ہلیا نہیں پھر امام نے اڈی ماری ہے گھوڑا ٹریا نہیں میرے امام گھوڑے دیاں اکھاں وچ اکھاں پائیاں نے فرمایا ڈر گیا میں شمر دی تلوار کول ڈر گیا میں یزیدیاں دیاں تیراں کول ڈر گیا میں مسلمان بھائیوں جملے سماعت کر جایا رے بابا گھوڑا مڑ مڑ تھلے ویندا جے گھوڑا مڑ مڑ تھلے ویندا جے میرے امام دی جدوں نظر گھوڑے دیاں پیراں وچ پئی ہے
6 साल दी सकीना पी रोंदी जे तियां आले बैठे होए हो 6 साल दी बच्ची किड्डी के आउंदी है जनाबे सकीना पियां रोंदियां ने आंदियां ने वे गोड़िया अब्बू ना ले जावीं वे गोड़िया मेरा दिल दा जानिया हुसैन मेरा अब्बू लगदा है वे गोड़ा खुदा दा वास्ता ही मेरा बाप ना ले जावीं मेरे इमाम ने जदों बेटी वल वेखिया नकीबे महफिल साहब मेरे इमाम दियां अखां विच छम छम अथरो जारी हो गए ने मेरे इमाम घोड़े तो थले आए ने भाई प्यो बैठे हो मैनू ईमानदारी ना दस जे मैं गल मुकान लगा जुमले सुनिया रे सारे बाप बैठे हो वजीराबादियो मैनू ईमानदारी ना दसिया जे भाई बाप वेड़े चो निकलन लगे धी आके अब्बे नू जफा मार लैंदी है आंदी अब्बू जी मैनू भी ना ले जाया रे अल्लाह दी कसम है मेरी 5 साल दी बेटी आ जदों मैं बन्ने आना वा आंदी है पापा मैनू एक चुम्मी दे के जाया रे मैनू प्यार करके जाया रे मैं अल्लाह दी कसम गल सच्ची पिया आंदा रे जदों सीढ़ियां तो थले उतरन लगना दरवाजे अगे आ जांदी है बूहे दे अगे खलो जांदी है तियां ते तुहाडियां भी आउणियां ने गल नूं समझिया रे मैं उस बच्ची नूं सीने लाना मैनू पुछदी है पापा कदों वापस आवेगा पापा मेरे वास्ते छोटे छोटे खिलौने लैके आया रे पापा जी मैं फ्रूट खाना है पापा जी मेरे वास्ते कपड़े लैके आया रे है प्यो ने पता वापस आ जाना जे इस धी नूं पता शाम नूं अब्बे ने मुड़ आना है इन्हें फैक्ट्रियों वापस आ जाना है इन्हें वजीराबाद तो वेड़े आ जाना है फिर भी पिछों फोन करके आंदी है पापा किथे रह गए हो हे अब्बू किथे रह गया है शाला मरन ना बाप किसे दे ओए सारा मजमा नामे हो गया अखां रोन लग पईयां हुसैन ने महफिल कबूल फरमा लई शाला मरन ना बाप किसे दे ते ना होन निमानियां तियां है जिस दीदा है बाप ना कोई उसकी दुनिया तो लड़ा मैनू फोन करके बंदियां दे फोन आते हैं आंदे ने सुल्तानी साहब मेरे 5 पुत्र ने एक आंदा मेरे 6 पुत्र ने आंदा दुआ करो अल्लाह मैनू बेटी दवे दुआ करो अल्लाह मैनू धी दवे ओए जेड़ी रौनक तियां नाल आउंदी जे लोगो ओ रौनक पुत्रां नाल नहीं आउंदी है पुत्र लालची आउंदे जे धीयां अब्बे दे सीने नाल प्यार करदियां ने किड्डा भी बंदा थकिया आया होवे मैनू राणा साहब ईमानदारी ना दस जाया रे एक बारी बेटी सीने ते आके बह जाए एक बारी सीने नाल लिपट जाए सारे दिन दी थकावट लथ जांदी जे सारियां सोचां मुक जांदियां जे सारियां टेंशनां मुक जांदियां जे हजरात जुमले समझो ना समात करे यार मेरे इमाम ने बेटी नाल प्यार फरमाया है बेटी नाल प्यार करके आखे लैनी बेटे हवाले रब दे आय हाय है लैनी बेटे हवाले रब दे के मिले नी 4 दिना दे उस दिन ईद मुबारक हो से थे जिस दिन फिर मिलांगे मेरे इमाम ने घोड़े नो बाबा जी जुमले समात कर यार मेरे इमाम ने घोड़े नो अड्डी मारी घोड़ा बिजली दी तरह दौड़े आए सकीना दौड़ के पुफो कोल गईया ने आंदियां नी पुफो वीर नो डक लै नी पुफो अम्मा वीर टुर गया है नी पुफो अम्मा मेरा अबू टुर गया जे मैं एंड करन लगा आखिरी शहादत पढ़ना पिया जुमले समात कर जाया रे हुसैन इब्ने अली दा घोड़ा दौड़या वे शिमर सामने आ गया वे यजीदी सामने आए ने मेरे इमाम ने फरमाया हमला ना करया रे पहला हुसैन दी गल सुन लिया रे पहला ज़हरा दे बच्चे दा बयान सुन लिया रे पहला हुसैन दी तकरीर समात कर लिया रे शीश महल विच बैन आ लिया राणा साहब दी रिहाइश ते बह के जिक्र हुसैन विच रौन आ लिया ये गल अंदर
دی ہو رہی ہے، یہ گل دل دی رمز دی ہو رہی ہے، یہ گل منن والیاں دی ہو رہی ہے۔ میرے امام نے ہاتھ بلند کیتا ہے، فرمایا کوفیو مینوں دسو مینوں کنے بلایا ہے، مینوں خط لکھن والا کون ہے، مینوں پیغام بھیجن والا کون ہے؟ رانا صاحب میرے حسین ہاتھ کٹ دے نے، فرماندے نے دسو اے خط کی دعوے نالے بلند نالے مار دے اے کوفیو انج بے وفائی نہیں کرے دے جویں اجے علی دے پتر نال بے وفائی کر گئے۔ میرے حسین فرماندے نے مینوں جانو میں کون، مینوں پہچانو میں کون، شمر رکھن لگا تو کون ہے؟ امام فرماندے نے میں او ماں جدا بابا ولیاں دا امام ہے، جدا نانا نبیاں دا سردار ہے۔ میں او حسین آیا جے ایتھے ایم این اے دا بچہ آوے، بندے پوچھ دینے کون ہے؟ آندھا جی میں وزیر آباد ایم این اے دا بچہ ہاں، میں وزیر آباد ایم پی اے دا بچہ ہاں۔ انہوں بابے بھی سلام کر دینے، انہوں بچے بھی سلام کر دینے، انہوں پورا وزیر آباد پروٹوکول دے داوے۔ اج کربلا حسین پہ آ جاندہ جے، اج جنت دا وارث پہ آ جاندہ جے، اج جنت دا نگہبان پہ آ جاندہ ہے۔ حسین فرما دینے مینوں پہ جانو میں کون، شمران دا تعارف کرا، فرمایا میرا نام حسین ہے، میرے بھی دا نام حسین ہے، میرے بابے دا نام علی ہے، میری ماں دا نام بطول ہے، میرے نانے دا نام محمد ہے، میری نانی دا نام خدیجہ ہے، میں آل نبی ہوں، میں اولاد علی ہوں۔ حضرات جملے سن جا یار، میرے امام فرما دینے میں او حسین جدے جولے نو جلان جبریل آیا ہے، جدے جولے نو جلان جبریل آندہ رہا ہے۔ اے یزیدیو اے منو جانو، اے منو پہچانو، اے میں مدینے والا حسین آیا جے، اے میں مدینے دا وارث حسین آیا جے، اے میں جنت دا سردار حسین آیا جے۔ رانا صاحب آخری جملے تقریر مک گئے، جملے سن جایا رے۔ میرے امام نے فرمایا فرشتیاں دا سردار حسین سلام آندا ہے، میکائیل حسین سلام آندا ہے۔ اے میں او حسین ہے جدے کپڑے جنتاں چوں اوندے نے، آئے ہائے جی بابا جملے سنے آ رہے۔ میں او حسین جدا لباس جنت چوں آیا ہے، میں او حسین جدے کپڑے فرشتیاں دا سردار لے کے آیا ہے۔ ساڑے درزی دا نام جبریل ہے، ساڑے درزی میرے وال ساڑے درزی دا نام جبریل ہے۔ اے میں محمد دا نواسا جے، میں حسین آیا جے، میں حسین آیا جے۔ میرے امام رو کے فرما دینے مینوں پہچانو میں گانا، مینوں پہچانو میں گانا، پھر میں کیوں نہ آکھاں وہ دل ہی کیا کہ جسے میں سمویا نہیں حسین۔ حسین دے نام تے ایک باری ہاتھ بلند کرنے نے، وہ دل ہی کیا کہ جسے میں سمویا بابا نہیں حسین، وہ دل ہی کیا کہ جسے میں سمویا نہیں حسین، وہ دل ہی کیا کہ جسے میں سمویا نہیں حسین، وہ دل ہی کیا کہ جسے میں سمویا نہیں حسین، بہتر ہے وہ آئے ہائے بہتر ہے وہ کہ جسے نے کھویا نہیں حسین، بہتر ہے وہ کہ جسے نے کھویا نہیں حسین، بہتر ہے وہ کہ جسے نے کھویا نہیں حسین۔ ان ہواؤں سے کہہ دو اب شور نہ کریں، ہائے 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 شیر سنی جایا جائے۔ ان ہواؤں سے کہہ دو اب شور نہ کریں،
तैबा से कर तैबा से कर बला तक सोया नहीं हुसैन तैबा से कर तैबा से कर अज पुत्र ना रोवे मां लोरियां देंदी वे पुत्रा सौ जा आंदा नहीं मैं अब्बे नाल सोना है ते बाप जदों आवे पुत्र नूं नींद आ जांदी है जेड़ा यतीम मदीनियों टुरिया होवेगा जिन्हों लोरियां देन अली भी कोल कोई नहीं अज बाप आंदा आंदा हुसैन घबराई ना अली शेर मौजूद है अज तेरा बाप मौजूद है अज कोई तसलियां नहीं दे रहा अज कोई प्यार नहीं कर रहा अज मेरे इमाम दे सहारे मुक गए ने एक अल्लाह दा सहारा मेरे इमाम दा है बाबा जी जंग शुरू हो गई है शिमर रख लगा हुसैन रह गया लगता है सारे मुक गए ने कल्ला ही रह गया है सारे मुक गए ने कल्ला ही आ गया है आख लगा हुसैन वक़्त बैत कर ले जान बच जाएगी फरमाया कमीनिया खबरदार जे बैत करनी होंदी अली अकबर ना देंदा जे बैत करनी होंदी उन्होंने मुहम्मद ना देंदा जे बैत करनी होंदी वीर अब्बास दे बाजू ना देंदा फरमाया निकमिया टिल लाल अज पता लगेगा हुसैन आया है अज पता लगेगा अली दा पुत्र शेर आया है बाबा जी मेरे इमाम दा घोड़ा करबला दी जमीन दे दौड़दा है जिधर अली दे पुत्र दा घोड़ा जा रहा यजीदियां दियां दौड़ां लगियां जा रही ने यजीदी नसदे जा रहे ने शिमरां दा पिछे आवो की होया है ओ कल्ला है तुसी हज़ारां ओ कल्ला है तुसी हज़ारां एक शिमर बोल के यजीदी आख लगा शिमर खामोश हो जा है ते कल्ला है पर नाल अल्लाह है ते कल्ला है पर नाल अल्लाह है ते कल्ला अल्लाह दी कसम मैं घंटा हो चला तकरीबन मैं तो नहीं साह लिया हुसैन दा नौकर होवे तो बोल ना सके हुसैन दा गुलाम होवे तो बोल ना सके जिदे दिल विच हुसैन होवे वो डंके चौक ते भी बोलदा ते बाजार विच भी बोलदा ते महफिल विच भी बोलदा जिंदाबाद मैनू तुसी 2 घंटे भी आखो मैं बोल सकना अलहमदुलिल्लाह मैं लंगर खादा ज़हरा दे पुत्रां दा हाँ जे इन्हां दे जिक्र विच जान टुट जाए इस तो वड्डी गल केड़ी सुकियां महफिलां कराइए सुकियां असीं तकरीरां करिए अंदर हुसैन ना होवे तो फायदा की अंदर तेरे अंदर हुसैन बोलना चाहिए लोगों को पता लगे कि वाकई नौकर हुसैन दा पे बोलदा गल पे करदा बाबा असीं तो उन्हां दी तूड़ दी हाक दे बराबर भी नहीं मेरे इमाम दा आखिरी वेला वासले जहन्नम हो रहे यजीदी आ रहे वासले जहन्नम हो रहे शिमर कहने लगा जंग इंज नहीं मुकनी तुहानू नहीं पता अली दा पुत्र है तुहानू नहीं पता जनाब ज़हरा बतूल दा शहजादा है इंज जंग नहीं मुकनी अमर कहने लगा जंग मुकाओ यार जल्दी जुम्मे दा टाइम है जुम्मा भी पढ़ना है मैं क्या लानत हो तुहाडे ते शरीयत दे बानियां नू कतल पे कर दे नाले जुम्मे दा इंतजार पे कर दे तुहाडे जुम्मे तुहाडे मुंहां ते वज जाने तुहाडे जुम्मे तुहाडियां नमाज़ां तुहाडे मुंह ते बाबा जुमले समाज फरमाओ मेरे इमाम पे लड़दे ने ज़ैनब सामने टीले ते खलो के वेंदी पी वे वीरा कल्यां ज़ैनब नू छड़ चले खेती अली की कट गई बस्ती उजड़ गई खेती अली की कट गई बस्ती उजड़ गई करबला में ज़ैनब हुसैन से बिछड़ गई मेरे इमाम ते सजियों देर आ रहे खबियों देर आ रहे अली दा पुत्र दौड़ी जा रहे हैं घोड़ा दौड़ाई जा रहे हैं वासले जहन्नम यजीदी होई जा रहे हैं
رانا صاحب جملے سارے زندگی تنوں نہیں بھولن گے میرے امام دے جسم تے زخم آ گئے نے پورے جسم تے ایک گٹھ برابر جگایا سی کوئی نہیں جتھے تیر نہ لگایا ہوئے جتھے تلوار دا وار نہ آیا ہوئے میرے امام گھوڑے تے زمین تے آئے نے میرے امام نے مدینے وال منہ کر لے آئے مدینے وال منہ کر کے آندے نے اماں ہن آ جا اماں زہرا ہن بیٹے نو لے لے اماں ایک واری آ کے سینے لا لے اماں ایک واری آ کے پیار کر لے میرا وجدان آندا ہوئے گا امام روندے آن گے نالے رو رو کے آندے آن گے ماری جان جنہاں دیاں ماواں ہنوں دیندا کون پیارے ماری جان جنہاں دیاں ماواں ہنوں دیندا کون پیارے میرے امام تے بابا جی زخم تے تیر تے تلوار آ رہے میرے امام گھوڑے تے زمین تے آئے نے وزیر آباد والے جملے سماعت کر جایا رے شمر آ کے میرے امام دے سینے تے بہ گیا ہے میرے امام نے دھکا مار کے پیچھے کیتا ہے فرمایا کمینیاں پیچھے ہو جا سانو آخری واری جاندیاں اپنے رب دا سجدہ ادا کر لین دے جی وزیر آباد والیا جملے سماعت کریا ہے میرے امام نے سجدے اندر سر رکھیا ہے پہلی واری آکھیا ہے سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی رانا صاحب ظلم دا کھنجر چلے آئے ادھر سبحان ربی الاعلی دی آواز آئی ہے ادھر کھنجر چلیا میرے امام دی گردن کٹی گئی ہے بابا جی قطرے قطرے وچوں آواز آ رہی ہے حسین بچ گیا جے نبی دی شریعت بچ گئی جے نانے دا قرآن بچ گیا جے نانے دی نماز بچ گئی جے اسے واسطے وزیر آبادیوں میں گلی گلی گوجے گوجے نگر نگر امام حسین دی شان وچ اے ہوئی انامت گل مک گئی ہے اے ہو جملے کہنا اے ہوئی شیرانا اے ہوئی رولا پا کے لوگاں نو دسنا عظمت آل نبی آج 10 محرم جے شیر آخری تقریر مک گئی عظمت آل نبی بول نہ جانا جنہیں ہاتھ چکنے نے چکے جنہیں نہیں چکنے میں نہیں کسی نو کہاں گا مجبور نہیں جے دل کر دئی اج حسین دے نا تے بول مک جانی ہے محفل عظمت آل نبی بول نہ جانا لوگو عظمت آل نبی بول نہ جانا لوگو دیکھنا گئے آئے ہائے ہائے دیکھنا غیر کی باتوں میں نیانا لوگو تھوڑا ذوق میں کہ سلطانی اگلا شیر دے کے چھڑن لگائیں فرشتہ جل اگر سنی کا تعارف پہنچے فرشتہ جل سنی کا تعارف پوچھے رانا صاحب ہوگا لکھنی ہے توڑے جنازے تے میرے جنازے تے ایک باری رو کے آکھیا نے جے کوئی پوچھے کدا جنازہ آئیں یہی آکھیا نے یہ گدائے در زہرا یہ گدائے ایتھے ہاتھ بلندون جناب زہرا دے بلاؤں یہ گدائے در زہرا ہے بتانا لوگو یہ گدائے در زہرا ہے بتانا لوگو یہ گدائے در زہرا ہے بتانا لوگو اللہ میرا پڑھنا توڑا سننا قبول فرمائے بڑی سونی محفل سج گئی ساؤنڈ آلیا سونا ساؤنڈ چلایا ایڈی دور سفر کر کے آیا اللہ تیرا بھی آنا قبول فرمائے